ادھر ویکھو سونیا حضرت مولا علی کرام اللہ وجہ الکریم سرکار کون؟ میرے نبی پاک دے داماد چوتھے خلیفہ ولایت دی مہر لان والے حضرت سیدنا مولا علی کرام اللہ وجہ الکریم سرکار آپ سرکار جدوں کوفہ شریف دے اندر تشریف فرما ہوئے آپ سرکار دے آس پاس بڑا ہجوم بڑا لوکاں دا رش حضرت سیدنا مولا علی پاک فجر دی نماز پڑھا کے کوفے دی جامع مسجد دے اندر تشریف فرمانے انج آپ دے غلام آپ دے خادم آپ دے مقتدی آپ دے غلام بیٹھے ہوئے نے مسجد کوفہ دے اندر جناب دی دید ہو رہی ہے آپ نے فرمایا ایک شخص نو آپ نے حکم فرمایا انج کر جا چلا جا فلانے قصبے دے اندر فلانے پنڈ دے اندر فلانے علاقے دے اندر فلاں مسجد دے نال ایک گوانڈی مسجد دا دو میں میاں بی بی آپس دے اندر لڑدے پے نے انہاں نو بلا کہ میرے کول لے آ جڑے ویلے گیا جناب جا کے اس گھر دی دستک دیتی جدا مولا علی پاک نے اشارہ فرمایا سی جا کے دروازہ کھٹکایا ہے بندہ باہر آیا ہے فرمایا تانوں مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار بلا رہے نے آ سیدنا حیدر قرار دا پیغام ہے تانوں بلان واسطے آیا ہو جناب بی بی وی تے مرد وی دوویں چلے سیدنا مولا علی پاک سرکار دے دربار پرانوار دے اندر آ حاضر ہوئے نے آپ سرکار نے فرمایا آج تہاڈا جھگڑا بڑا ہی لمبا ہو گیا ہے بڑا طول پکڑ گیا ہے حضور میں کی کراں اندے نال میرا جدوں دا نکاح ہویا ہے بس مینوں چنگی نہیں لگدی میرا دل دے نال جمدا ہی نہیں میرا جی کردا ہے ہنے ہی میں اس نو جناب فارغ کر دیاں طلاق دے دیاں علیحدگی اختیار کر لواں شاہ علی پاک نے فرمایا انہاں لوگاں نو جڑے نال بیٹھے ہوئے سن آپ نے فرمایا گلاں ہور بھی بڑیاں کرنا چاہندا ہے اگر جے تسی جناب اے چاہندا ہے کہ ایدی گل کوئی ہور نہ سن لوے تسی مناسب سمجھو تے چلے جاؤ تاکہ ایدی گل میں کلا ہی سنا تے کلا سناواں جدوں جڑے ویلے انہاں سنیا تے سارے اٹھ کے چلے گئے شاہ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے فرمایا ہاں میاں تہاڈا کی جھگڑا ہے عرض کیتی حضور جھگڑا کی کرنا ہے جدوں دا اس عورت دے نال میرا نکاح ہویا ہے اس بی بی دے نال میرا نکاح ہویا ہے اے دے نال میرا دل جمیا ہی نہیں دل لگیا ہی نہیں ہر ویلے جھگڑا ہی رہندا ہے شاہ علی کرم اللہ وجہ الکریم سرکار نے اس بی بی نو فرمایا او بی بی گل سن میری آنکھیں تے میں کوئی گل تیرے کو پوچھاں صحیح جواب دیویں گی جی حضور جو جناب دا حکم ہوئے فرمایا گل سن میری اے اس طرح جناب تیرا چاچے زاد براسی یعنی تیرے چاچے دا پتر سی او دے نال تیری گل بات یعنی تو اس نو پسند کر دی سیں او تینو پسند کردہ سی ایک دن باہر نکلیے کسے گل کسے کام دی وجہ نال تہاڈا آپس دے اندر میل ہویا ہے انہیں سر لکا جھکایا تے سامنے شاہ علی پاک دے کھڑی ہو گئی عرض کیتی جی حضور تساں صحیح فرما رہے ہو فرمایا رب وحدہ لا شریک جل مجد الکریم دا خوف رکھی ڈر کے جڑی گل صحیح ہوئے اس دی تائید کرنی ہے جی حضور ست بسم اللہ جناب صحیح فرما رہے نے آپ نے فرمایا پھر تینوں حمل ہویا ہے جی حضور فرمایا پھر تیری والدہ نو پتہ لگے خبر ہوئی ہے جی حضور جناب سچ فرما رہے ہو آپ نے فرمایا پھر اس تو بعد جدوں جناب تیرا بچہ پیدا ہویا ہے لکا چھپا کے گھر تے لوکاں دے کولوں انہوں جناب باہر جا کے تساں بیابان دے اندر سٹیا ہے باہر علیحدہ سٹیا ہے خالی جگہ دے ہوتے جی حضور جناب صحیح فرما رہے ہو فرمایا جدوں سٹ کے تسی واپس آ رہے سو کوئی کتا آیا ہے تے اس بچے نو جنوں کپڑے دے اندر لپیٹ کے سٹیا سی کتے نے آ کے انہوں سنگنا شروع کیتا ہے جی حضور جناب سچ فرما رہے ہو فرمایا پھر تیری
تیری ماں نے وٹا چایا ہے، اس کتے نو روڑا مارن لگی ہے، کتا تے نس گیا لیکن اس بچے نو جا روڑا وجیا ہے، وٹا وجیا ہے، بچہ چیخن چلاون لگ پیا ہے۔ جی حضور بالکل اس طرح ہی ہے، بالکل جناب سچ فرما رہے جے۔ فرمایا پھر لنگ دیاں اتھو کسے نے بچہ چایا ہے، وہ دی تربیت کیتی ہے، پال پوس کے جوان کیتا ہے، جدوں جوان ہویا ہے وہ بچہ تیرے سامنے کوئی اور نہیں ہے جدے نال نکاح کیتا ہی، اے وہی بچہ ہے۔ فرمایا ہٹا اپنے جناب پگ تو انج کر کے پگ ہٹا سر تو، جدوں پگ ہٹائی تے وہ نشان بالکل چھوٹا جا نشان اس دے سر دے اندر موجود سی۔ فرمایا واللہ مینوں قسم اللہ دی اے وہی نشان ہے جڑا تیری ماں نے پتھر ماریا سی کتے نو، لیکن بچ گیا کتا تیرے اس جناب بال نو آ وجہ ہے۔ اے وہی نوجوان ہے جڑا تیری پیٹ شکم چو جمع ہے۔ رب وحدہ لا شریک جل مجدول کریم نے مہربانی فرمائیے اس نو اور مزید گناہ تو بچایا ہے۔ اے تیرا ہی بال انج کپڑا ہٹایا سامنے اتے نشان بنے ہویا سی۔ شاہ علی کرم اللہ وجہ الکریم سرکار نے فرمایا اس وجہ نال تیرے وال ویکھن نو جی نہیں کردا، اے تیرا بال جو ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار نے فرمایا، آپ نے فرمایا اے تاں کر کے تیرے ال ویکھدا نہیں، خون جو تیرا اس دے اندر ادھر ویکھو سونیا پتہ لگدا ہے رب وحدہ لا شریک جل مجدول کریم دے جڑے بندے ہوندے نے، رب وحدہ لا شریک نے انہاں نو علم عطا فرمائے نے، بصیرتاں عطا فرمائیاں۔ اندازہ کر جے کسے نے پوچھیا ہے مولا علی پاک دے کولوں حضور اینا علم دا خزانہ کیویں نصیب ہویا ہے؟ فرمایا اس وجہ نال سرکار دے چہرے مبارک دے اتے یعنی اکھ مبارک دے اتے انج پانی دے چاند قطرے کھڑے سن، غسل دیندیاں سرکار دے او جڑے چاند قطرے پانی دے سن او میں چٹ لینے، علی نو رب نے او مقام کھول چھڈے نے جڑے پہلو نہیں سی کھلے۔ اندازہ کرو سونیاں جڑے چند قطرے شاہ علی دے علم دا انہاں خزانے دا سبب بن جاندے نے، جنہاں دی آنکھ مبارک دے اتے کھڑے سن اس محبوب دے علم دا اندازہ کون لا سکتا ہے؟